منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چوں نرم تباحال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ یہ ساریاں ہی خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی لمحہ چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں آیا 70,000 پردہ تے اللہ پاک دے سامنے میرے محبوب کھڑے نے تے آندے نے التحیات للہ والصلوات والطیبات اللہ قولی فعلی مالی عبادت اللہ تیرے واسطے نے تے اگوں اللہ کہندے نے میرے محبوب جی 3 چیزاں لے کے آئے ہو تے ہن 3 میرے کو بھی لے جاؤ السلام علیکہ ایوہ النبی ورحمت اللہ وبرکاتہ سونیا تیرے تے میری سلامتی ہوئے رحمتہ ہون برکتہ ہون 3 چیزاں دیتیاں تے اللہ پاک دے پیارے پیغمبر آسمان تے جا کے بھی اپنی امت نو نہیں پلے آقا فرماندے نے اللہ میرے کلے تے سلامتی نہیں السلام علینا وعلی عباد اللہ الصالحین اللہ میری امت دے جننے نیک بندے نے اللہ قیامت تک کونا تے بھی تیری سلامتی ہوئے یہ گلاں میریاں آقا علیہ السلام تے رب ذوالجلال دے درمیان چو رہیاں نے تھلے سدرۃ المنتہا تے جبریل نے تے جبریل آندے نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ جبریل دی گواہی دے اندر پہلے ذکر خدا دا بعد ذکر مصطفیٰ دا اللہ نو جبریل دی گواہی عرشاں تے نہیں پسند آئی فرمایا جبریل جڑی تو گواہی دیتی ہے میں تیری گواہی نو بھی قیامت تک اپنی نماز دا حصہ ہی بنا چھڑیا ہے اگے بندہ پڑھ دے اللہم صلی علی محمد پڑھ دیو کہ کوئی نہ اور درود پڑھ دیو نماز چ اللہم صلی علی محمد وعلی آل محمد درود پڑھنے پھر ذکر مصطفیٰ ہے دعاواں پڑھیاں سلام پھیر دیتا ہے کوئی دنیا دی ایسی نماز وکھاؤ جدے اندر درود نہیں کوئی دنیا دی دعا ایسی وکھاؤ جدے اندر درود نہیں کوئی دنیا دا ذکر ایسا وکھاؤ جدے اندر ذکر مصطفیٰ نہیں آئیے نماز مکمل ہوئی ہے بچہ جوان ہو جاندہ ہے نکاح پڑھ لگے نے مولوی صاحب خطبہ پڑھے ہے ان الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له واشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشہد ان محمدن عبدہ ورسولہ نکاح دے خطبے دے اندر بھی پہلے ذکر خدا دا ہے بعد ذکر مصطفیٰ دا ہے بندہ دنیا تو مر جاندہ ہے بندے دی ڈیتھ ہو جاندی ہے میت پئی ہے مولوی صاحب لگے نے جنازہ پڑھان پہلی تکبیر تو بعد کی پڑھی دا ہے سبحانک اللہ نہیں پڑھنا وجلہ سناؤ کا دے لفظ دنیا دی کسے کتاب چ کوئی نہیں صحیح سند دے نال پڑھنا ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین یاد رکھو وہ نماز نہیں جدے اندر فاتحہ نہیں لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب اس بندے دی نماز نہیں جڑا نماز دے اندر سورۃ فاتحہ نہیں پڑھدا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب خلف الامام اس بندے دی نماز نہیں
نہیں جڑا امام دے پیچھے سورت فاتحہ نہیں پڑھدا۔ حضرت عبادہ بن صامت دی حدیث سنیے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت عبادہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا سی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صلی خلف الامام فلیقرأ بفاتحۃ الکتاب، جڑا امام دے پیچھے نماز پڑھدا ہے انہوں چاہیے سورت فاتحہ پڑھے، فلیقرأ امر دا سیغا ہے، فرمایا انہوں چاہیے سورت فاتحہ پڑھے۔ فاتحہ پڑھی ہے جنازے دی پہلی تکبیر تو بعد، سورت پڑھی ہے تے نال ہی اللہ اکبر، دوجی تکبیر تو بعد کی پڑھنے بولو کئی جنازہ پڑھیا جے کہ کوئی نہ ہے کی پڑھ دے ہو؟ چلو فاتحہ دے پڑھن چ اختلاف ہے، درود دے پڑھن چ اختلاف تے کوئی نہیں نہ ہے۔ درود پڑھی تے دوجی تکبیر تو بعد پڑھ دیو کہ کوئی نہ؟ او بولو اے کی ہویا کی جے اللہم صلی علی محمد وعلی آل محمد، یعنی جنازے دی دوجی تکبیر تو بعد ذکر مصطفیٰ، پہلی تو بعد ذکر خدا، اگو تیجی تو بعد دعاواں، چوتھی تو بعد سلام۔ ہونے میت نو چوکے نا قبرستان دے اندر قبر تے لے گئے ہاں تے میت نو چوکے لگے ہاں کتھے لان؟ لادی دے اندر، لاہت دے اندر کی پڑھنے ہاں؟ بسم اللہ وعلی ملتی رسول اللہ، بسم اللہ وعلی ملت رسول اللہ، یعنی پھر بھی نبی دا ذکر ہے۔ ہن لاہت چ رکھ کے اتنے پھٹے دوڑ دیتے نے، مڑا موئی مٹی پی گئی ہے، آسمان تو منکر نکیر آ گئے نے، آن کے آندے نے من ربو کا، تیرا رب کیڑا ہے؟ آندہ ربی اللہ۔ ما دینوں کا تیرا دین کیڑا ہے؟ آندہ دینی الاسلام۔ من نبیوں کا تیرا نبی کیڑا ہے؟ گل بڑی پیاری ہے، سچ چک دے باسیو اردا گرد تو آنے والو، اگر ایک کہے میرے نبی آدم نے جواب درست نہیں، اگر ایک کہے میرے نبی موسیٰ نے جواب درست نہیں، اگر ایک کہے میرے نبی نوح نے جواب درست نہیں، اگر ایک کہے میرے نبی یوسف یعقوب نے جواب درست نہیں، 1,24,000 کموں پیش انبیاء دا نام لے تے جواب درست نہیں۔ اور میرے دوستا ایتھے کسے پیر دی واجہ نہیں قبر دے اندر، تو کہے میں فلانے دا مرید ہاں میں بخشیا جاواں گا، میں فلانے دی بیعت کی دی قبر چ میں بخشیا جاؤں، نا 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 نا، ایتھے نبیاں دی واجہ نہیں، تو امتیاں دی گل پیا کرنا ہے۔ اے کہندا من نبیوں کا، فرشتے آندے نے، آندا نبی جی محمد صلی اللہ ہو۔ یہ بھی نہیں پوچھا جاندہ من پیروں کا تیرا پیر کیڑا ہے، کیڑے پیر دی بیعت کردہ رہے ہیں، کیڑے پیر دا مرید رہے ہیں، نانا قبر چے نہیں پوچھا جانا، پوچھا جانا ہے من نبیوں کا تیرا نبی کون ہے؟ یہ آندہ نبی جی محمد، میرے نبی تے محمد نے صلی اللہ علیہ وسلم، تے اتو آواز ہوندی ہے صدق عبدی، میرے بندے نے سچ بولے ہے، فَأَفْرِشُوهُ مِنَ الْجَنَّةِ وَأَلْبِسُوهُ مِنَ الْجَنَّةِ وَافْتَحُوا لَهُ بَابًا إِلَى الْجَنَّةِ، اتو آواز ہوندی ہے میرے بندے نو جنت دے بستر لگا دیو، جنت دا لباس انہوں پہنا دیو، جنت دا دروازہ دی قبر چ کھول دیو، نالی آواز ہوندی ہے نم سو جا کا نومت العروس، جویں پہلی رات دی دلہن سو جاندی ہے، اس دلہن نو دے خاوند تو علاوہ کوئی نہیں جگا سکدا، تینوں ہن قیامت تک میرے تو علاوہ کوئی نہیں جگا سکے گا۔ بس پتہ ہے چلے ہے کہ ماں دی مہد یعنی گود تو لگ کے تے قبر دی گود تک پہلے ذکر خدا دا ہے، بعد چ ذکر مصطفیٰ دا ہے۔ اِذا ذکرت ذکرت مائی، سونیا او تھا نہیں جتھے تیرا نا نہیں، او تھا نہیں جتھے تیرا، اِذا ذکرت ذکرت مائی، سونیا ربوبیت میری ہے، ختم نبوت تیری ہے، رب العالمین میں وہاں، رحمت للعالمین تو ہے، عبادت میری ہے، امامت تیری ہے، جہان میرا ہے، نظام تیرا ہے، مخلوق میری ہے، امت تیری ہے، انسان میرے نے، غلام تیرے نے، سونیا حوض میرا ہے، ساکی تو ہے، عابد تو ہے، معبود میں وہاں، ساجد تو ہے، مسجود میں وہاں، قرآن میرا ہے، بیان تیرا ہے، آسمان میرا ہے، سیرگاہ تیری ہے، جبریل میرا ہے، دربان تیرا ہے، سر تیرا ہے،
در میرا ہے، حرکت تیری ہے، برکت میری ہے، دعا تیری ہے، عطا میری ہے، صحابی تیرے نے، ولی میرے نے، فیصلہ تیرا ہے، مرضی مرب ذوالجلال دی ہے۔ ایتھے ہی بس نہیں، ابو بکر میرا ہے، یار تیرا ہے، عمر میرا ہے، وزیر تیرا ہے، عثمان میرا ہے، مشیر تیرا ہے، علی میرا ہے، یار تیرا ہے، عائشہ میری ہے، بیوی تیری ہے، سونیا محبوبہ جنت میری ہے، سرداری تیری ہے۔ اذا ذکرت مائی ورفانا، پڑھ لو ورفانا لاکا ذکرک، اندر ورفانا وعدہ ایک کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ اے پڑھنا ہی جہان نے، سب تو اچا شان اے پایا سلطان نے، کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم، کروڑاں تے ارباں وار صلی اللہ علیہ وآلہ وسلم، جے نہیں اعتبار اندر چار چفیرے پیاں، اے سونے دیاں تمانی، خلق مٹھا سو شاید اے کر دیتا تمانی، اللہ لے آوے موقع میں قدم جا چمانی، ہو جائے سمسام یوتے فضل غفار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اللہ تھانو سارے نو مکے لے جائے، اللہ تھانو مدینے لے جائے، جے نہیں اعتبار چلو مکے شریف نی، جس دا بانی نبی سلطان حنیف نی، ہر ملکوں پہنچن جوان ضعیف نی، کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا، نام محمد والا۔ تے گل سن لو ذرا، اچے کھلو کے ذرا اے مارو تیان نی، اے وچے جے پھر دے ویکھو عربی جوان نی، گورے نشو نالے رومی پلوان نی، شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا، نام محمد والا، علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ دے میں اپنے نبی دے ذکر نو بلند کیتا ہے، کتے نبی دے چہرے دی واری آئی تے قرآن کہندا ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما کلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یؤتیک ربک فترضی الم یجدک یتیما فآوی۔ کتے اللہ فرماندے نے انا آتیناک الکوثر فصل لربک وانحر ان شانیک هو الابتر۔ کتے اللہ فرماندے نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔ اللہ نے انہاں امن والے شہراں دیاں قسماں کھا دیاں، کیوں کھا دیاں نے؟ انہاں گلیاں دے اندر آمینہ دے لال دیاں تلیاں لگیاں نے۔ کتے اللہ فرماندے نے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ کتے اللہ فرماندے نے میرے نبی دی کمبل دی واری آئی، یا ایوہ المزمل قم اللیل
اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. کتے اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر. کتے اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. کتے آواز آؤندی ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. کتے آواز آؤندی ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واصیلا. کتے آواز آؤندی ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. نعرہ تکبیر. عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، بلندی مصطفیٰ، حضرت مولانا حافظ محمد یوسف پسرونی صاحب. کتے آواز آؤندی ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. سونیا میں انہاں دیاں جاناں دے وچوں تھانوں بھیجیا ہے کناں ول عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. میرے محبوب جی میرے پیغمبر نو امت دا دکھ گراں گزردا ہے. امت دا جڑا دکھ نبی نو وارا نہیں کھاندا. حریص علیکم میرے آقا حریص بن کے آئے. دنیا دے مالو منال دے نہیں, دنیا دے جاہو جلال دے نہیں. میرے نبی دی حراست وے میری امت دا ایک ایک بندہ جہنم دے راہ تو لتھ کے تے جنت دے جیٹھی روڑ تے چڑھ جائے. تے گل بڑی کمال ہے تے اللہ اکبر کبیرہ تے گل سنن والی ہے. تے مولانا فرماندے نے نا آندے نے میرے محبوب جی اللہ اکبر کبیرہ آقا دی شان. ایک عربی دا شاعر کہندا ہے ما ان رأیتو ولا سمیتو ولا سمیتو بمثلہی فی الناس کلہم بمثل محمد لم یخلو الرحمن مثل محمد ابدا وعلمی انہ لا یخلق. اے شعر عربی دا تے دا ترجمہ کی ہے آزم پیر محمد سرور تے رہبر کل جہانا سونا نام تے سونی خصلت نبیاں وچ یگانا خیر الناس محمد عربی تے شہر مدینے والا جس نے مشرق مغرب تائیں کیتا خوب اجالا. ادھر میرے ال ویکھو لیندے چڑھ دے دکھن پربت تے ٹونڈ لو جگ سارا ایسا کدرے مول نہ دسے سونا نبی سہارا
ना सुनिया ना डिठा हरगज मिसल मुहम्मद कोई उसे नबी मुहम्मद उते खत्म नबूवत होई। कोई कायनात च एडा सोना विखाओ तो सही, ਐਵੇਂ नहीं कहना चाहिए मैं लभ के ले आवा। बोलो भी यार सोना आंदे ने कि नहीं। एक पासे हाजिर भी ने, नाजर भी ने, जिंदा भी ने, फिर स्पीकर खोल के कहना मैं लभ के लिया। लभना किन्ने हो तो अगे ही इत्थे ने। बोलो ते नाले लभना कित्थों जे मां दी किसे कुख ने एडा सोना जनिया है। हसान ने तो 1400 साल पहलू ही कह छड़िया 1500 कि वाह सन मिन कलम तरकत तो आई नहीं वाजमालू मिन कलम तली दिन निसाओ खुलिकता मुबर्रम मिन कुल्ले अईबिन का अन्ना कद खुलिकता कमा तशाओ। महबूब जी मेरी अख ने एडा सोना वेख्या ही नहीं। मैं ते आना हुना व अहसन मिन कलम तरकत तो आई नुन कायनात दी किसे अख ने भी एडा सोना नहीं वेख्या, किसे मां दी कुख ने जनिया नहीं। हर बुराई तो मुबर्रा मुनज़्ज़ा मुताहिर अतहर पैदा किए गए। ते हसान आंदे ने सोने एवं मालूम हुंदा ही तुसी अल्लाह दे सामने खड़े सो रब नूं कहिंदे जांदे सो रब तुहानूं बनांदा जांदा सी। अल्लाह अल्लाह कोई कायनात च एडा सोना विखाओ ते सही ना। मौलाना फरमांदे ने रोशन चेहरा कद काठ बंतर बनावट खत्म हो गई सोने दे उत्ते सजावट सुहप्पन नफासत दे फुल्लां दा सेरा वाह सुबहान अल्लाह मुहम्मद दा चेहरा किसे मां सच अखवा लियो किसे मां ने इहो जिहा सोना नहीं जनिया जिवें अपनी मर्जी मुताबिक है बनिया। मुसव्वर ने बस इंतहा कर सुटी बड़ी रीज दे नाल तस्वीर कटी हुसीना जमीला दा मुंह मोड़ दिता मुहम्मद बना के रब ने कलम तोड़ दिता। कोई इवें दा विखाओ तो सही। अजे भी तुसी आखो भाभी नबी दी शान बयान नहीं करते साडा सबर ही है। बोलते नहीं साडा तो इको ही है ना और साडा तो एक ही है ना। लोगों के बड़े ने बथेरे ने तो जिदा होई एक असी आने दो चीज़ां ने एक सिर ते एक दिल तीजा पेट है एक सर ते एक दिल। अई ने सर दा मालिक खुदा है ते दिल दा मालिक मुस्तफा है। अल्लाह सर झुकेगा तेरे आस्ताने ते झुकेगा दिल तड़पेगा तेरे मुहम्मद दी मुहब्बत च तड़पेगा। साडा दिल बड़ा छोटा जिहा इहदे च नबी तो इलावा कोई दूजा वड़दा ही नहीं करिए की क्यों जी। और नबी तो इलावा इत्थे दूजा आउंदा ही नहीं। लोगों के दिल ने पतीले पतीले जिडे इधरों भी आ जाए उधरों भी आ जाए फलाने थां भी आ जाए। साडे दिल च नहीं नबी तो इलावा हुंदा। तू अपने दिल से उल्फत गैर की न खो सका मैं हो जाऊं गैर का ये मुझसे न हो सका। असी आने सानू निगाह की लोड़ ही नहीं जिहड़ी नबी दे चेहरे तो पलट के किसी उमती की तलाश च निकले। दूजा पीर तां फड़ीदा पहला पीर छोटा होए दूजे पीर की बैत तां करी दी पहला पीर कोझा होए भी जिन्हों हुण फड़िया सोहना है जिन्हों हुण फड़िया वड्डा पीर है तो उत्तों आवाज़ आउंदी है वरफाना लका जिक्र मेरे महबूब नूं छड्ड के लांबे क्यों चवला मारना है। मैं इहदे नाल उच्चा भी कोई नहीं बनाया इहदे नाल सोहना भी कोई नहीं बनाया जे है ही ते लिया। बोलो इहदे नाल उच्चा है कोई इहदे नाल सोहना म्यार दो ही ने एक पीर नूं छड्ड के दूजे नूं फड़न दे। अल्लाह ने लियाओ ते नाले सूरज सिर ते होए ते बंदा इत्थे चौक च दीवा बाल के बैठा होए ते कोलों दी लंघण वाले कहना है भी दीवा ही है भाई सूरज सिर ते वे ते दीवा क्यों बालिया। और नबी दे हुंदियां कोई दीवे दी लोड़ है सूरज दे हुंदियां किसे लालटैन दी लोड़ है सूरज दे हुंदियां किसे मोमबत्ती दी लोड़ है। अल्लाह ने मैं अपने नबी नूं सूरज बनाया है ते अम्मा जी ऐशा फरमांदियां ने एक सूरज वो है
ਜਿਹੜਾ ਸਵੇਰੇ ਚੜ੍ਹਦਾ ਤੇ ਸ਼ਾਮ ਨੂੰ ਡੁੱਬਦਾ ਹੈ, ਤੇ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਸੂਰਜ ਇਹ ਦਿਨੇ ਵੀ ਚੜਿਆ ਤੇ ਰਾਤ ਵੀ ਚੜਿਆ, ਇਹ ਡੁੱਬਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਸੂਰਜ ਹੁੰਦਿਆਂ ਜੋ ਦੀਵਾ ਬਾਲੇ ਤੇ ਅਹਮਕ ਉਸ ਨੂੰ ਕਹੀਏ, ਅਹਮਦ ਹੁੰਦਿਆਂ ਜੋ ਮੁਰਸ਼ਦ ਲੱਭੇ ਤੇ ਉਸ ਦਾ ਨਾਮ ਕੀ ਲਈਏ। ਕਿਹੜਾ ਨਕਸ਼ ਨਬੀ ਵਿੱਚ ਡਿਠਾ ਤੇ ਨਬੀਓਂ ਨਿਸਬਤ ਤੋੜੀ, ਨਿਸਬਤ ਤੋੜ ਮਦੀਨੇ ਵੱਲੋਂ ਗੈਰਾਂ ਦੇ ਨਾਲ ਜੋੜੀ। ਕੋ ਵਿਖਾਓ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਤੇ ਉਦੋਂ ਵੀ ਹੈ ਜਦੋਂ ਕੋਈ ਨਬੀ ਵੀ ਦੁਨੀਆ ਤੇ ਨਹੀਂ ਆਇਆ। 1,24,000 ਕਮੋ ਪੇਸ਼ ਅੰਬਿਆ ਦੁਨੀਆ ਤੇ ਅਜੇ ਆਏ ਹੀ ਨਹੀਂ। ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਇੰਨੀ ਮਕਤੂਬਨ ਇੰਦੱਲਾਹੀ ਖਾਤ। ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਹੈ ਜਿਹੜੀ ਟਿਕਣ ਨਹੀਂ ਦਿੰਦੀ? ਦੇਖ ਲਿਆ ਕੋਈ ਇਨਸਾਨਾਂ ਵਾਲੇ ਕੰਮ ਕਰੋ। ਕੀ ਹੋਇਆ ਤੁਹਾਨੂੰ? ਇੰਨੀ ਇਹ ਜਿਹੜੇ ਅੱਗੇ ਬੈਠੇ ਨੇ ਨਾ, ਇਹਨਾਂ ਉਦੋਂ ਦਾ ਪਰੇਸ਼ਾਨ ਕੀਤਾ ਮੈਨੂੰ। ਇਹ ਆਪਸ ਚ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਛੱਡਦੇ ਪਏ। ਇਹ ਨਾ ਸਮਝੋ ਮੇਰਾ ਧਿਆਨ ਨਹੀਂ, ਤੇ ਬੂਟ ਮੈਂ ਪੈਰੀ ਪਾਏ ਨੇ। ਪੁੱਤਰ ਕੁਰਾਨ ਪੜਿਆ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਇਹ ਸ਼ੋਰ ਨਹੀਂ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ, ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰਨੀਆਂ ਚਾਹੀਦੀਆਂ। ਤੁਸੀਂ ਧਿਆਨ ਮੇਰੇ ਵੱਲ ਰੱਖੋ, ਠੀਕ ਹੈ ਨਾ। ਇੰਨੀ ਮਕਤੂਬਨ ਇੰਦੱਲਾਹੀ ਖਾਤਮੁਨ ਨਬੀयीन। ਅਰਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅਜੇ ਆਦਮ ਦੀ ਮਿੱਟੀ ਗੋਈ ਗਈ ਸੀ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਖਾਤਮੁਨ ਨਬੀयीन ਹੀ ਲਿਖ ਦਿੱਤਾ ਸੀ। ਆਦਮ ਦੀ ਮਿੱਟੀ ਅਜੇ ਗੋਈ ਗਈ ਸੀ ਤੇ ਅੱਲਾ ਨੇ ਮੈਨੂੰ ਖਾਤਮੁਨ ਨਬੀयीन ਲਿਖ ਦਿੱਤਾ ਸੀ। व इज़ अख़ज़ल्लाहु मीसाकन नबीयीन लमा आतैतुकुम मिन किताबिन व हिकमतिन सुम्मा जाअकुम रसूलुम मुसद्दिकुल लिमा मअकुम लतुमिनुन्न बिही व लतंसुरुन्ना काला अक़ररतुम व अख़ज़्तुम अला ज़ालिकुम इसरी कालू अकररना काला फशहदू व अना मअकुम मिनश्शाहिदीन। काफ कुन दियां मंजिला अजे पईलियां सन जदों मेरे मुहम्मद दी लोई होई सी। रब ने लिख दिता खत्म रिसालतां च मिट्टी आदम दी जदों अजे गोई होई सी। आया पूरे जहान दा चल बन के जिदी विच बाइबल पेश गोई होई सी। समसाम जमीन नू पाग लग गए जेड़ी मुदतां दी अगे मोई होई सी। को कायनात च लियाओ। अल्लाह ने फिर नबियाँ को गवा दिया, ऐ मेरे आदम, ऐ मेरे मूसा, ऐ मेरे ईसा, ऐ मेरे हूद, ऐ मेरे शुएब जी फरमाया तुहानू कुलाहे नबूवत दे दियां, किताबां भी दे दियां, शरीयतां भी दे दियां, सहीफे भी दे दियां, इमामतां दे ताज भी पहना दियां। फिर तुहाडियां नबूवतां, किताबां, शरीयतां, इमामतां, खताबतां दा सूरज निसफुन नहार ते होए ते इसे दौरान सुम्मा जाअकुम रसूल, फिर मेरा रसूल आ जाए मुसद्दिकुल लिमा माअकुम, तुहाडे सारियां दी तस्दीक करे। अल्लाह जी साडे वास्ते की आर्डर है? फरमाया ला तुमिनुन्न बिही वला तनसुरुन्ना, तुसा जरूर पर जरूर ओदे ते ईमान ले आउणा है। मुराद की है? ओदे आन तो बाद तुसा अपनियां नबूवतां दे सिक्के नहीं चलाने, किताबां दियां मोहरां
نہیں چلانیاں، امامتاں دے مسلیاں نو لپیڑ دینا ہے، خطابتاں دے دروازے بند کر دینے نے، سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے۔ یہ کنہاں نو کیا جا رہا ہے؟ لا تؤمنن بہ، دوجا ترجمہ، کائنات میرے نبیو تھوڑا کلمہ پڑھے، تساں ساریاں نے مل کے میرے مصطفیٰ دا کلمہ پڑھنا ہے۔ لا تؤمنن بہ، اے میرے نبیو تسی دنیا دے امام بن کے جا رہے ہو، تے جیڑا آ رہا ہے وہ تھوڑے ساریاں دا امام بن کے آ رہا ہے۔ اللہ اکبر۔ ہن نبی دے آن تو بعد کسے نبی دی نبوت چل سکتی؟ بول دے نہیں۔ کسے نبی دی امامت، کسے نبی دی شریعت، کسے نبی دی کتاب، کسے نبی دا صحیفہ، تے پھر نبی دے آن تو بعد فقہ کیویں چل سکتی ہے؟ بولو نا۔ کیونکہ نبی دی نبوت آخری نبوت ہے، نبی دی شریعت آخری شریعت ہے، نبی دی امت آخری امت ہے، قرآن آخری کتاب ہے۔ گل دی سمجھ آ رہی؟ جننے نبی گئے نے نا وہ اپنیاں نبوتاں شریعتاں نال لے گئے، تے آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے، آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ ہن نہ کوئی نواں نبی ہونا ہے تے نہ کوئی نویں شریعت ہونی ہے، نواں دین نہیں ہونا۔ جیڑا بندہ نواں دین بناتا ہے نا وہ نبی دی ختم نبوت دا منکر ہے، کیونکہ پیغمبر دے آن تو بعد ہن قیامت تک شریعت بھی نویں کو نہیں تے نواں نبی بھی کوئی نہیں۔ ہن نواں نبی آئے گا تے نواں دین لے آئے گا نا، تے جدو نبی کوئی نہیں ہونا پھر نواں دین کاہدا ہے؟ اپنے کولوں کاہدا دین بنا دے ہو؟ دین مکمل ہو گیا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ یہ کدو آیت نازل ہوئی؟ 10 ہجری، 10 ہجری، 9 ذوالحج، جمعے دا دن، میدان عرفات دا ہے، نبی نے آخری حج کیتا ہے جنہوں حجۃ الوداع کیا جاتا ہے۔ آپ خطبہ ارشاد فرما رہے ہیں، 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع سامنے، آسمان تو جبریل ایت لے کے آئے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی، اج دے دن اسی اپنے دین نو تھوڑے تے مکمل کر دیتا ہے۔ سونیا قیامت تک ہن نواں نبی بھی کوئی نہیں تے نواں دین بھی۔ جدو آیت نازل ہوئی نا ادھر میرے والے ویکھو سارے، آقا نے اس طرح انگل آسمان نو اٹھائی، آندے نے اللہم اشہد، اللہم اشہد، اللہم اشہد، اللہ جی تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ۔ 3 دفعہ کیا ہے، چوتھی دفعہ صحابہ نو کیا تسی بھی گواہ بن جاؤ۔ اللہ تیری گواہی کا دیئے، اللہ جویں تو دین میرے تے نازل کیتا ہے، میں محمد نے من و ان جویں دین آیا ہے، اللہ میں نہ یہ وعدہ کیتا ہی تے نہ گھاٹا کیتا ہی، اللہ اوویں ہی دین میں تیرا صحابہ تک پہنچا دیتا ہے۔ ہن عقل مند جناب بندے زمیندار کاروباری بیٹھے ہو، ڈیرے دار بندے بیٹھے ہو، جس نبی دے سینے تے پورا دین اتریا ہے، اللہ نے وعدہ گھاٹا کرن دی اجازت اس نبی نو نہیں دیتی تے مولوی تینوں کیویں دے چھڑی ہے؟ بولو، وہ دین مکمل ہے، جنہیں لینا ہے تے وچوں لے، جنہیں دینا ہے تے دین وہی ہے جو آپ دی زبان نبوت چوں نکلے ہے یا آپ دے قلب اطہر تے نازل ہویا ہے۔ باقی سب ندین ہے، باقی سب ندین۔ مائی دا دودھ چونے ہیں نا، وہ دے اندر ٹوٹیاں دا پانی پاؤ، دودھ خالص۔ بولو بولو، نہر تو پاؤ، چلو زمزم پا دیو پھر خالص ہے، یعنی زمزم پاؤ پھر بھی خالص، دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا ہے، تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے۔ باقی سب ندین ہے، کسی نو دین نہیں کیا جا سکتا۔ خالی چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے، ایک کام نہیں بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پیا کند کدوریاں دے، کوئی کھائے چان بورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پیا کھٹیاں لسیاں
دودھ چھڈ کے مجھاں بھوریاں دے سلسلہ انبیاء دے اندر ساڈے نبی دی ذات آخری ہے. اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے. سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا وہو السمیع البصیر. اللہ آندے نے میں اپنے نبی نو مقام دیتا ہے. اللہ کنا کو فرمایا 14 طبق نبی دے قدمہ تھلے تے میرا نبی 14 طبقاں تو اتے. نبی تو اتے نبی دا خدا ہے, خدا تو تھلے او دا مصطفیٰ ہے. باقی ساری کائنات تھلے وے. کوئی دنیا دی شخصیت کوئی ذات نبی دی شان اور مقام دا مقابلہ نہیں کر سکتا. آقا فرماندے میں حرم چ لیٹیا 2 فرشتے آئے آندے نا ہوا یہ ہوئی ہے جدے ال بھیجا جی ہوئی ہے. آقا فرمان ترازو منگایا گیا, ایک پلڑے چ منو پایا, دوجے پلڑے چ ایک بندہ پایا, میرا پلہ بھاری, پھر 10 پائے پھر بھی بھاری, 100 پائے پھر بھی بھاری, 1000 پایا پھر بھی بھاری, 10,000 پایا پھر بھی بھاری. اتلا فرشتہ آندا کی گن گن کے تولنا پیا. ایک فرشتہ زمین آسمان دے درمیان چ سی نا تے ایک حرم چ تھلے آئے. آندا کی گن گن کے تول. آقا فرماندے نے ساری کائنات ایک پلڑے چ سٹی تے میری تکڑی پھر بھی زمین تو نہیں اٹھی. پوری کائنات ایک پلڑے چ سٹی. ہن اس پلڑے چ امام ابو حنیفہ ہے سی کہ نہیں رحمہ اللہ, امام شافعی ہے حسن کہ نہیں, امام مالک ہے حسن کہ نہیں, وہ بولو اج دے جنے پیر نے حسن کہ نہیں. اور کوئی دنیا دا امام تے پیر تے کتب تے گدی نشین تے کوئی بابا میرے پیغمبر دی عظمت اور شان دا مقابلہ نہیں کر سکیا. جدوں نہ تکڑی چ پا کے تولیا تو ہن کیویں کر سکدے نے. پوری کائنات دیاں خوبیاں دا مرقع مجسمہ اللہ نے کنوں بنایا ہے؟ آمینہ دلال جناب محمد رسول اللہ. جنہیں بندے خوبیاں دے مالک چلے گئے نے ہے نے جنہیں قیامت تک آنے نے ساریاں خوبیاں کٹھیاں کر کے اللہ نے محمد چ جمع کر دیتیاں نے صلی اللہ علیہ وسلم. منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چوں نرم تباحال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری ای جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہانی اتے حضرت علی دی نمایا کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دے لال دی مثال جدی ملدی نہیں زمین آسمان وچ یہ ساریاں خوبیاں نے نبی دو جہان وچ اپنے تے اپنے رہے غیراں نو احساس سی دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی لمما چوڑا قصہ تھے مینوں مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں ائی انہوں خوبی نہیں مانتے جیڑی خوبی بھی ہوئے تے آمینہ دے لال چ موجود نہ ہوئے اسی انہوں خوبی مان دے بولو نہیں. یہ ہے ورفانا اللہ کا ذکرک. اللہ منو تے تھانو عمل دی توفیق دے اور پیغمبر دی عظمت اور شان نو اللہ سمجھن دی توفیق دے اور پیغمبر دی سیرت نو بھی اللہ اپنان دی توفیق عطا فرمائے. تیری پرواز کہ تو لوح و قلم تک پہنچا, میری پرواز کہ میں تیرے قدم تک پہنچا. وآخر دعوانا ان الحمدللہ.